السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ یا ایہا الانسان ما غرک بربک الکریم۔ اللہ میرا سونا ہے، اللہ میرا سونا ہے، انہوں سجدہ سجدائے۔ اللہ میرا سونا ہے، انہوں سجدہ سجدائے، اور رزق بھی دیندائے، نالے عیب بھی کجدائے۔ اللہ ساڈا سونا ہے، انہوں سجدہ سجدائے، اور رزق بھی دیندائے، نالے عیب بھی کجدائے۔ تے چن جدوں فلک تے چمکدائے، چن جدوں فلک تے چمکدائے، انج لگدائے سوہنے دی تلی ورگا، او دے شہر مبارک دا ہر پتھر سانوں لگدائے سونے دی ڈلی ورگا۔ تے او دا ہر ایک یار، او دا ہر ایک یار سانوں انج لگدا جی میں پھل گلاب تے کلی ورگا۔ میں تے اس نتیجے تے پہنچیا ہاں، اوے کوئی رسول بھی نہیں ساڈے نبی ورگا۔ اوے آقا چن تے صحابہ تارے، آقا چن تے صحابہ تارے، اے تارے نے جنتی سارے، کردائے قرآن اشارے۔ اے کڈیاں اچیاں ہستیاں نے، صحابہ تے رب راضی ہے، اے تاں بول کے دس دیاں نے۔ صحابہ تے رب راضی ہے، ایتاں بول کے دس دیاں نے، اور رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے،
ahad ahad di sada nahi chhodi koliyan te jalde rehne oye sun ke aangat qadamaं di vich jannat de hooraं hasdiyan ne صحابہ تے رب راضی ہے ایتاں بول کے دس دیاں نے میری دعا ہے تسی بھی جتنے دوست احباب گرمی دے اندر بیٹھے ہو میری معززات ماما اور بہنہ پردے دے اندر گرمی چ بیٹھیاں نے اللہ پاک میرے تے بھی راضی ہو جائے تے تواڈے تے بھی راضی ہو جائے دیکھو نا لائٹ گئی ہوئی ہے اور تھوڑی دیر ہوئی ہے لائٹ گئی نہیں تے جسم جڑا ہے وہ پسینے دے نال شرابور ہو گیا ہے لیکن اگر اللہ پاک اس گرمی دی وجہ تو تسی دین دا پروگرام سنن واسطے بیٹھے ہو رب دا قرآن سنن واسطے بیٹھے ہو مدینے والے دا فرمان سنن واسطے بیٹھے ہو اور گرمی چی بیٹھے ہو اے نہیں کہ گرمی ہے تے اٹھ کے تسی مسیتوں باہر چلے گئے ہو پھر بھی تہاڈی محبت ہے اللہ دے قرآن نال تہاڈی محبت ہے دین دے نال اور تہاڈی محبت ہے علماء دے نال تہاڈی محبت ہے اللہ دے گھر مسجد دے نال اگر اللہ پاک تہاڈی یہ محبت قبول فرمائے اور یقیناً اللہ پاک قبول فرمائے گا تسی ایک گرمی برداشت کر رہے ہو اللہ پاک دے سامنے دعا ہے کہ اللہ پاک اس گرمی دے بدلے اللہ پاک سانو قبر دی گرمی تو بھی محفوظ فرمائے اور حشر دی گرمی تو بھی محفوظ فرمائے اے دنیا دی گرمی یقین جانو ساڈا ایمان ہونا چاہیے آخرت دی گرمی دے حوالے دے نال او دے مقابلے دے اندر کوئی حیثیت نہیں اس گرمی دی پیارے پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحیح فرمان ہے کہ روز قیامت کئی لوگ ایسے ہونگے کہ انہاں دے گناہاں دی وجہ تو فرمایا گٹیاں تک پسینے دے اندر اللہ اکبر مبتلا ہونگے اور کئی ایسے ہونگے کہ گوڑیاں تک انہاں دا پسینہ ہوئے گا اور کئی ایسے ہونگے کہ لگ تک پسینہ ہوئے گا اور کئی ایسے ہونگے کہ انہاں دا اللہ اکبر کبیرہ سینے تک پسینہ ہوئے گا اللہ معاف کرے اللہ پاک سانو محفوظ فرمائے کئی ایسے بھی ہونگے اپنے پسینے دے اندر گوتے کھا رہے ہوں لیکن اس دن اللہ دی رحمت دے سائے نیچے کون ہونگے اللہ دے عرش دے سائے تھلے کون ہونگے جنہاں نے مسجد نال دل لگایا جی میں تسی مسجد اندر بیٹھے ہو تسی دین اسلام دی بات سن واسطے مسجد دے اندر بیٹھے ہو چاہے گرمی ہے پھر بھی بیٹھے ہو تے اللہ پاک نو ایویں دیاں دعواں بڑیاں پسند نے بندہ جنہ بھی گنہگار ہوئے جدو اللہ دی نظر رحمت ہوندی ہے تے اللہ پاک بندے دی ساری زندگی دے گناہاں تے معافی دا قلم پھیر دے تے میری دعا ہے بچے بیٹھے نے بزرگ بیٹھے نے نوجوان بیٹھے نے علماء بیٹھے نے اور پردے اندر میریاں ماما بہنہ بیٹیاں آئیاں نے اللہ پاک اپنی رحمت دے نال ساڑی زندگی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اللہ پاک ساڑے والدین دے گناہ معاف فرمائے اور جس نوجوان دی شادی دے موقع دے اج دا پروگرام ہے اللہ پاک اس نوجوان نو پکا نمازی بنائے اللہ پاک انہوں دیندار بنائے اور اس شادی دے اندر اللہ پاک برکت فرمائے اور جڑے بچے پیدا ہونا اللہ پاک انہاں بچیاں نو بھی نیک بنائے روز قیامت او خوش نصیب لوگ ہونگے کہ جنہاں نو اللہ پاک بلا کے جدو کوئی کسے دی گال نہیں سنے گا جدو کوئی کسے دی سفارش نہیں کرے گا اللہ پاک انہوں نے بلا کے اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا ان دے جو پہلا بندہ کون ہے صحیح البخاری دی حدیث ہے میں جلدی جلدی اپنی بات مکمل کرام آج دے ساڑھے خصوصی مہمان شیر پاکستان حضرت مولانا حافظ یوسف اسروری صاحب حافظہ اللہ تعالی بس چند منٹ تو بعد آن والے نے اور تو انہوں نے دی زیارت ہونے والی ہے میں دے تو پہلے تو انہوں 3 خوش نصیب بندیاں دا واقعہ سنانا چاہنا 3 خوش نصیب بندیاں دا ذکر کرنا چاہنا دعا ہے اللہ پاک سانوں انہاں اندر شامل فرمائے اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم
صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والوں 359 چک دے گئی یور بادشاہ اور مسلمانوں ارد گرد تو تشریف لانے والے میرے مسلمان بھائیوں اور پردے دے اندر بیٹھ کے سننے والی میری معززات ماؤں اور بہنوں ذرا توجہ فرمایا دے پہلے نمبر دے خوش نصیب بندہ کون ہے قیامت والے دن اللہ اکبر کبیرہ جدو آسمان پھٹ جائے گا زمین پھٹ جائے گی اللہ اکبر کبیرہ اے اچھے اچھے محل گر جان گے ستارے ٹوٹ جان گے سمندرانوں بھڑکایا جائے گا اللہ اکبر اللہ جدو قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا نہ کسے درخت دا سایہ ہوئے گا نہ کسے مکان دا سایہ ہوئے گا اللہ اکبر نہ کسے چھتری دا سایہ ہوئے گا اللہ اکبر اللہ او لوگو اس دن آسمان دا سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا یا اس تو بھی قریب آ جائے گا لوگ میدان محشر اندر انج پوج دے ہون گے جی میں کڑائی دے اندر دانے پوج دینے استغفر اللہ معاذ اللہ کسے دے گوڑیاں تک پسینے کسے دے گٹیاں تک پسینے کسے دے لک تک پسینے کسے دے نک تک پسینے کئی ایسے بھی ہونگے اپنے پسینے دے اندر گوتے کھارا ہونگے لیکن وہ خوش نصیب بندے کون نے جنہاں نو قیامت والے دن سونے پاک ساڑھے اللہ جی بلانگے تے اپنے عرش دا سایہ نصیب کرنگے انہاں چو پہلا بندہ کون ہے فرمایا وَشَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ ایسا نوجوان اے نوجوانوں میری گال سنو ادھر ذرا توجہ کرے آجے فرمایا وَشَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ ایسا نوجوان جڑا اپنی جوانی اللہ دی عبادت اندر گزار دے پیڑے کمہ دے اندر برے کمہ دے اندر گندے کمہ دے اندر اپنی جوانی ضائع نہیں کردہ اپنے دل دی خواہشات دا پجاری نہیں بندہ آج تیرے میرے معاشرے اندر ایسے نوجوان بھی موجود نے جڑے سارا سارا دن ساری ساری رات فحاشی ویک ویک کے اپنی جوانیاں نو روگ لا لیندے نے آج تیرے میرے معاشرے اندر ایسے نوجوان بھی موجود نے جڑے کبوتران دیاں بازیاں پیچھے نس کے اپنیاں لتاں تڑا لیندے نے اپنیاں جوانیاں برباد کر لیندے نے آج تیرے میرے معاشرے اندر ایسے نوجوان بھی موجود نے جڑے سارا سارا دن تاش کوٹ دینے جوا کھیل دے انہاں دیاں جوانیاں ضائع ہو جاندیاں نے آج تیرے میرے معاشرے اندر ایسے نوجوان بھی موجود نے جڑے شادی دے موقع دے شراباں پی کے اپنے گریبان کھول کے نچ دے ٹپ دے نظر آندے نے او تسی خوش نصیب ہو نوجوانوں اللہ دے گھر دے اندر بیٹھے ہو اللہ اکبر کبیرہ اج ساڑھے معاشرے دے اندر ایسے نوجوان بھی موجود نے جنہ دیاں جوانیاں اللہ اکبر کبیرہ ایم فضول کمہ دے اندر ضائع ہو جاندیاں نے پر سنو اللہ پاک نو کیسے نوجوان پسند نے ویکھ لو حبشے دا کالے رنگ دا بلال ہے اللہ اکبر وکدہ وکاندہ آیا جدو انہیں دامن مصطفیٰ پکڑ لیا اللہ اکبر کلمہ توحید پڑھ لیا ایسا ہے دیتے توحید دا رنگ چڑھیا ادھروں مارا بھی پیریاں نے پھر بھی بلال دی زبان دے اندروں احد احد دی صدا بلند ہو رہی ہے اللہ اکبر کبیرہ مارا کھا رہا ہے کیسا نوجوان ہے پھر بھی اللہ دی توحید دے نعرے بلند کر رہے ہیں اللہ پاک نو اس نوجوان دی جوانی ایسی پسند آئی چلتا زمین تے ہے پیران دا کھڑاگ رب دی جنت اندر جا رہا ہے یار یہ بھی تے نوجوان سن اینا دے سینے اندر بھی دل سن جڑے آج تیرے سینے دے اندر نے نوجوان تو اپنے دل دی خواہشات دا پجاری بن گئے ہیں جو تیرا دل آندہ کردہ جا رہے ہیں تینو پتہ ہی نہیں کہ ایک دن تیری زندگی دے ساتھ ساتھ اللہ دی عدالت دے اندر حساب و کتاب ہونا ہے نہ اپنی زندگی نو ضائع کر در جوانی توبہ کردن شیخہ پیغمبری اور بڑھاپے دے اندر تے جا کے خون خار پیڑیا جڑا وہ بھی بڑا شریف بن جاندہ ہے جوانی دی عبادت اللہ پاک نو بڑی پسند ہے جی اللہ پاک نے تینو جوانی عطا فرمائی ہے تے جوانی دے اندر نیک بن جا اپنے کردار نو سونا بنا لے اپنے اخلاق نو سونا بنا لے اللہ پاک قیامت والے دن عرش عظیم دا سایہ عطا کر دے مسلک
حق اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف فسروری صاحب حضرت مولانا حافظ محمد یوسف فسروری صاحب ماشاءاللہ اج دے ساڈے خصوصی مہمان شیر پاکستان قاطع شرک و بدعت شیر اہل حدیث حافظ یوسف فسروری صاحب حافظہ اللہ تعالی جو الحمدللہ تشریف لے آ چکے ہیں اللہ پاک انہاں دی زندگی اندر علم و عمل دے اندر برکت فرمائے اور میں دل دیاں اتھا گہرائیاں جو حافظ صاحب خوش آمدید کہنا کہ ماشاءاللہ انہوں نے اپنی مصروفیت دے اندروں ٹائم نکال کے زیارت دا موقع بخشیا ہے اللہ پاک انہوں دی تشریف آوری قبول فرمائے تو میں اپنے انہاں لفظاں تے اکتفا کرنا ختم کرنا میں جڑی بات تواڈے سامنے عرض کر رہا سا کہ تسی بڑی گرمی دے اندر بیٹھے ہو لیکن تواڈا یہ بیٹھنا اللہ دے گھر دے اندر ضائع اور بیکار نہیں اللہ پاک اس گرمی دے بدلے قبر دی گرمی تو محفوظ فرمائے گا اور حشر دی گرمی تو محفوظ فرمائے گا پہلے نمبر تے وہ نوجوان جڑا اپنی جوانی دا ٹائم اللہ دی عبادت اندر گزاردا ہے حدود اللہ نو پامال نہیں کردا اللہ اور دے رسول دا باغی بن کے زندگی بسر نہیں کردا قیامت دا دن ہوئے گا اللہ پاک عرش عظیم دا سایہ عطا فرما دے گا اور دوسرے نمبر تے وہ بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ جدا دل اللہ دے کار مسجد دے نال لگدا جس طرح تسی مسجد دے اندر بیٹھے ہو یا تواڈے محلے دی مسجد ہے اوتھے تسی جا کے اللہ دے کار نو آباد کر دے جے اور اس مسجد دے نال تعاون کر دے جے یہ نیکی ایسی نیکی ہے کہ قیامت والے دن اللہ پاک عرش عظیم دا سایہ عطا فرمائے گا تو دعا ہے اللہ پاک سانو انہاں خوش نصیب لوگاں دے اندر شامل فرمائے اللہ پاک ساری دنیا بہتر فرمائے آخرت بہتر فرمائے